عباس گھوڑے تے سوار ہوئے تے فرمایا میرے راہوار مینو فرات دے کنارے تک لے چل رکی نا گھوڑا زبان حال نہ لڑ کر دے مولا 22,000 دی فوج ہے عباس فرماندے نے گھوڑیا قدم تو اٹھانے نے کہ ساری فوج نو نہ ہٹاواں تے مینوں عباس نہ آکھی عباس فرات دے کنارے پہنچے نے پانی بک بھریا ہے ہوٹھاں دے نال لے آندا ہے تے اندروں وفا آواز دتی وفادارا پتہ نہیں سکینہ کوڑا پڑھ نہیں کہ نا جے پہلا پی لیا وفاداراں چ نا نہیں آنا عباس پاک نے ہاتھ کھولے نے پانی فرات دے سینے تے بہ گیا آپ نے گھوڑے نو حکم دیتا گھوڑے پانی پی لے راہوار زبان حال نہ لرز کردہ عباس پاک میں تیرے نال عمر گزاری ہے جے تسی نہ پیو تے میں کی میں پی سکنا ماں سید نے مشک بھر کے اپنے سامنے رکھ لئیے ایک ہاتھ مشک اتے دوجے ہاتھ تلوار فرات جو گھوڑا کٹ کے فرما دینے گھوڑیا ایک واری خیمیاں تھی لے جا عباس تیرے نال راضی ہو جائے گا گھوڑے عرض کی تھی مولا میرا کم چلنا ہے تو اڈا کم چلانا ہے وہ 22,000 نے گھیرا پا لیا اللہ اکبر حسین دا بھرا 22,000 گھریا ہوئے انہاں دا مقصد پانی نہیں لی جان دینا عباس کلے دا مقصد پانی لی جانا ہے حضرات دی وقار آپ نے تلوار ہاتھے پھڑیے دوجے ہاتھے مشکے تلوار علی سائیڈ تے کوئی نہ آیا پر مشک آلے پاس وکلائی نے دھوکھے نال تلوار مار کے جس ویلے سرکار دا بازو زمین تے گرا دیتا ہے عباس بازو نہیں پھڑیا مشک اٹھا کہ تجھے ہاتھ چلے لئیے تلوار چھوڑ دیتی ہے سیدہ دے گھوڑے نو دوجی وار فرماند نے گھوڑے آمینو خیمیاں تک لے چل حضرات ذرا دل تے ہاتھ رکھ کے گل سنیا جے جدو آپ دا گھوڑا دوڑیا تلوار نائی یزیدی کتے مزید تیز ہو گئے آپ دے دستے مبارک تے دوجا وار کیتا بازو کٹ کے گریا نار مشک بھی گریے عباس مشک نو اپنے منہ مبارک اٹھا لے آئے گھوڑے نو ایڑ مار کے فرما دینے ایک واری لے چل ادو ابن سعد نے اعلان کر دیتا جڑا تیر مشک نو مارے انعام پائے تیران دی باڑ آئی مشک چو پانی زمین تے گرے آئے جدو مشک چو پانی زمین تے گرے آئے عباس گھوڑے نو فرما دینے گھوڑے آ رک جا عباس ان خیمے آوال نہیں جانا حضرات دی وقار زورا بن شریک دا نام تاریخ دیاں کتابیں لکھے ہے جدو عباس گھوڑا رک گیا انہیں گرز آپ دی گردن تے ماریے آپ غش کھا کے زمین تے گرن لگے نے تے آواز ماریے مولا حسین ایک واری اپنے بھرانو دیدار تے کرایا جے اپنے غلام نو دیدار کرایا جے مولا حسین بھی ویندے پین بین بھی ویندی پئیے تو عباس دی آواز حسین پاک تک آئیے سید خیمے چو گھوڑا دوڑا کے آئے نے اللہ اکبر سارے بھراما والے پیار اڑے ہو حسین کربلا دے 72 لاشے اٹھائے نے پر ہر لاشا ہی کو تھا تی ہوندہ عباس دا لاشا میرے حسین نے 3 جگہ تو اکٹھا کیتا ہے ایک بازو ایک تھا تو ایک بازو ایک تھا تو تریجی جگہ تے لیا کے برانڑ بازو رکھ کے جدو جھوڑی عباس دا سر رکھ کے گرد ہٹائیے بدلیاں جو زہرہ دا چان ظاہر ہویا ہے حسین لجپال فرمان نے عباس بھرا جاندی واری ایک واری بھرا تے کہہ دے حضرت مولا عباس عرض کردنے سونیا 32 سال ہو گئے نے ماں ام البنین نے کو سبق پڑھایا ہے پتر بیٹا تے علی دیں پر زہرا دیا پتران دی نوکری کری انہاں دا بھرا نہ بنی سونے منو نوکران میں شمار رہن دے فرمان دینے جا عباس 32 سال دی نوکری دا کوئی اجر منگنی تے منگتے نو حسین دے وے عرض کی تی مولا اور
کچھ نہیں، اکو خواہش ہے، میں گھوڑے نو بھی روک لیا سی، آپ دی خدمت بھی عرض کرنا مینوں خیمیاں ول نہ لے جایا جے۔ فرمایا عباس کیوں نہ لے جاواں، میں دوجیاں نو جو چکیا تین بھی چکاں گا۔ عرض کیتی سیدہ تیری ہمت شک نہیں تو اٹھا سکنا ہے، پر میں چاندہ نہیں جدو خیمیت جاواں اگے آقا زادی سکینہ پیالہ پھڑ کے بیٹھی ہو سی، میرا چاچو پانی لے کے آ رہے، مولا شرمسار نہیں ہونا چاہتا، مینوں فرات دے کنارے تے ہی رہن دیو، حشر نو حوض کوثر لے کے پیش ہواں گا، تیری تی معافیاں دے دے گی۔